ماں دے بچے ماں دے اگے کوئی عرض پرارتھنا کردے ہیں کہ ماں جدوں بھی تیرے دربار تے آئیے تہاڈا نورانی چہرہ بچیاں دے سامنے ہونا چاہیے اور ہاتھ ہمیشہ بچیاں دے سر تے ہونا چاہیے آؤ ماں دے بچے ماں رانی دے پاون پوتر دربار دے وچ حاضر ہوتے جا رہے ہیں اور کی کہہ رہے ہیں We'll be right back.
ਕਰੀ